صحافی کارکناں دے معاشی قتل دے حوالے نال پی بی اے تے سی پی این ای دے گٹھ جوڑ دے خلاف صحافی رہنماواں دے احتجاج دا سلسلہ جاری اے۔ لاہور پریس کلب ولوں بنائی گئی جوائنٹ ایکشن کمیٹی نے اج پنجاب اسمبلی دے باہر بھرپور احتجاج کیتا تے صحافی کارکناں دے معاشی قتل دی شدید الفاظ وچ مذمت کیتی۔ ہم نہیں مانتے۔ ایس احتجاج وچ آئے صحافی رہنماواں دا آکھنا سی کہ میڈیا مالکان دے ہتھوں صحافی کارکناں دے معاشی قتل دی اصل وجہ حکومت اے، کیونکہ حکومت صحافی کارکناں دی بجائے میڈیا مالکان نال کھلوتی نظر آ رہی اے۔ ایہہ جیہڑی حکومت اے، ایہہ صحافیاں نوں مکان آئی اے۔ معاشی قاتل اصل جیہڑی اے، ایہہ گورنمنٹ اے۔ ایہدے نال مالکان رلے نیں، پی بی اے رلی اے، اے پی این ایس رلی اے، اور ایہہ مالکان دا اور حکومت دا گٹھ جوڑ اے تے اسی ایس گٹھ جوڑ نوں انشاءاللہ توڑاں گے۔ کہ اے پی این ایس تے پی بی اے دا گٹھ جوڑ جیہڑا ہیگا وا، ایہہ اک اشتہاری دلالاں دا اور بزنس مین جیہڑے چور ڈاکو اکٹھے ہوئے نیں، اوہناں دا اک گٹھ جوڑ بنیا ہویا وا، ایہہ اوہ مافیا۔ اور جوائنٹ ایکشن کمیٹی نے جیہڑا ایہہ پہلی دفعہ ہن، اگے اسی کردے رہے مظاہرے، ٹوکن مظاہرے سیگے کہ یار ایہناں نوں شاید کوئی تھوڑی جیہی نصیحت یا ایہناں نوں ایہہ ہدایت ہو جاوے کہ ایہہ ملازمین نوں جیہڑے کڈھے نیں اوہناں نوں واپس لے لین۔ لیکن اج اسی راست اقدام تے مجبور ہو گئے آں اور ہن اسی دیکھاں گے کہ چور تے ڈاکو ساڈے نال کنی کو دیر تک ساڈے سامنے آندے نیں۔ میڈیا مالکان تے صحافی کارکناں دے ایس مسئلے دے اتے جلدی تے تیل دا کم پایا وفاقی وزیر اطلاعات دے اوس بیان نے، جیہدے وچ اوہناں دا آکھنا سی کہ مستقبل وچ میڈیا انڈسٹری دے اندر کوئی سکوپ نہیں رہوے گا۔ در حقیقت ہن گل بلی تھیلے چوں باہر آئی اے۔ اس سارے ایشو دے پچھے موجودہ حکومت اے، وفاقی حکومت اے، عمران خان اے، پی ٹی I the government اے۔ اور اوہدا ثبوت فواد چوہدری، وفاقی وزیر اطلاعات، جیہڑا اوہدی حالیہ تقریر اے، جیہدے چ اوہنے بالکل جیہڑا نا جی کوئی بڑا وڈا درویش بن کے اور بڑا وڈا کوئی اوہنے دور اندیش بن کے خطاب فرمایا اے کہ جی آن والی جیہڑی نسل اے اوہ بالکل میڈیا دے وچ آن دا نہ سوچے، کیونکہ ایس ملک وچ میڈیا نہیں ہیگا۔ اوہنوں ایہہ نہیں پتہ ہیگا کہ اوہناں نوں اپنا وی اک دن دا وی پتہ نہیں ہیگا کہ اوہ اک دن وی آپ ہیگا کہ نہیں ہیگا، تے اوہدا جیہڑا گاڈ فادر اے عمران خان، اوہدی حکومت کنے گھنٹے وے یا کنے دن اے۔ چند ووٹاں دی حکومت لے کے اوہ بیٹھے نیں اور جس دن اپوزیشن اکٹھی ہو گئی تے حکومت نہیں چلے گی۔ حکومت دا وفاقی وزیر اطلاعات کہہ رہیا اے کہ پاکستان دی میڈیا انڈسٹری مر رہی اے۔ بھئی، اگر پاکستان دی میڈیا انڈسٹری مر رہی اے تے توں حکومت چ کس طرح بیٹھا ایں؟ تینوں ریزائن کرنا چاہیدا، تہاڈی حکومت نوں ختم ہونا چاہیدا۔ جیہڑی حکومت جاب دین دا وعدہ کر رہی اے اور اوہ جاب کھون دی گل کر رہی اے، ایہدا مطلب ہویا کہ حکومت ناکام اے۔ اور وزیر اطلاعات دی ایہہ بالکل جیہڑی گل اے، اسی اوہنوں تسلیم نہیں کردے۔ دنیا بھر نوں جاندے ای نہیں، اوہناں نوں میڈیا انڈسٹری دا الف بے نہیں پتہ۔ اگر اوہناں نوں الف بے پتہ ہوندی تے اوہ سٹیزن جرنلزم نوں ضرور جاندے ہوندے۔ ایہہ سوشل میڈیا دے اتے جیہڑے لکھاں کروڑاں چینل کھل رہے نیں پوری دنیا دے وچ، پاکستان چ ہزاراں نویں چینل، لاہور شہر وچ 50,000 چینل کھل گیا، اوہناں نوں پتہ نہیں کہ میڈیا ایکسپینڈ ہو رہیا۔ اوہ کہہ رہیا سکویز ہو رہیا، اوہنوں پتہ ای نہیں گا۔ صحافی رہنما تے کارکن پہلاں وی احتجاج کر چکے نیں، پر ایس احتجاج دا اثر کیوں نہیں ہوندا، ایہدے بارے صحافی رہنماواں دا آکھنا سی کہ جدوں تک صحافی اک مٹھ نہیں ہو جاندے، اودوں تک ساڈے حقوق دی جنگ نتیجہ خیز ثابت نہیں ہو سکدی۔ سانوں بڑا افسوس اے اوہناں دوستاں دے اتے کہ جیہڑے صرف سوشل میڈیا تے بہہ کے تنقید کردے نیں، لیکن احتجاجی تحریک دا حصہ نہیں بندے۔ تے دوسری طرف تے کل جیہڑے وزیر اطلاعات نیں فواد چوہدری، اوہناں جیہڑی گل کیتی اے، اس توں بعد میں سمجھنا کہ فیر ملک دی صحافی برادری اگر خاموش رہندی اے تے ایہہ بڑا ظلم ہوئے گا، ایہہ آئندہ نسلاں تے وی اوہناں دی ظلم ہوئے گا اگر اوہ خاموش رہندے نیں۔ جس طرح میڈیا انڈسٹری نوں طے شدہ منصوبے دے تحت جیہڑا شرنک کرن دی کوشش کیتی جا رہی اے اور ہزاراں لوکاں دا روزگار جیہڑا اے اوہ ختم کرن the plan جیہڑا اے حکومت دی طرفوں دتا جا رہیا اے، جیہدے وچ پی بی اے اور اے پی این ایس خود شامل نیں۔ تے اس لئی سانوں سوچنا چاہیدا اے۔ اور اک چیز جیہڑی پازیٹو میں سمجھنا ہوئی اے، اوہ ایہہ وے کہ جوائنٹ ایکشن کمیٹی دے پلیٹ فارم توں جیہڑا لاہور توں آغاز ہویا، اج پنج شہراں دے وچ احتجاج ہو رہیا اے۔ کراچی، اسلام آباد، کوئٹہ، پشاور، ایہہ شہر وی شریک نیں۔ بعض صحافی رہنماواں دا ایہہ وی آکھنا سی کہ پہلاں ہون والے مظاہرے ٹوکن مظاہرے سن تے آن والے وقت وچ صحافی اوہ کم وی کر جان گے جیہدے توں صحافی کارکن ہن تک دور رہن دی کوشش کر رہے سن۔ جیہڑی قیادت ہیگی جوائنٹ ایکشن کمیٹی، پرعزم ہیگی اے اور اسی اگلے مرحلے دے وچ اے پی این ایس دی جیہڑی نجی تقریبات ہون گیاں، اوہناں دا گھیراؤ کراں گے۔ ایس احتجاج وچ صحافی کارکناں نے پی بی اے تے سی پی این ای دے علامتی پتلے وی بنائے سن، جنہاں دا مقصد ایہناں تنظیماں نوں ایہہ یاد دوانا سی کہ تہاڈے بت وچ جان پان والے صحافی کارکن ای نیں، جنہاں دا تسی اج معاشی قتل کر رہے او۔ مینوں ایہہ دسیا جائے کہ 45 ارب دے اشتہارات جیہڑے ایہناں نوں پچھلے حکومتی دور وچ ملے سی، اوہدے صحافیاں دی فلاح بہبود لئی ایہناں مالکاں نے کی کیتا اے؟ کجھ وی نہیں کیتا۔ صحافی کارکناں دا معاشی قتل صحافی رہنما کیویں برداشت کر سکدے نیں؟ ایہی وجہ اے کہ ہن صحافی رہنماواں نے حکومت دے خلاف وی اعلانِ جنگ کر دتا اے تے جے ہن وی صحافی کارکناں دے مسائل حل کرن دیاں سنجیدہ کوششاں نہ ہوئیاں تے فیر کسے نوں وی ایس غلط فہمی وچ نہیں رہنا چاہیدا کہ صحافی اپنا حق نہیں لے سکدے۔ کوئی وی جدوجہد جیہڑی اے، اوہ اک دن چ ہی اپنے منزلِ مقصود تے نہیں پہنچدی۔ اوہدے وچ بڑے کٹھن مرحلے آؤندے نیں۔ لیکن خوشی دی گل ایہہ اے کہ ساڈے سارے جیہڑے صحافی دوست نیں، اوہ اک پلیٹ فارم تے نیں اور اک پلیٹ فارم تے اکٹھے ہو کے اک مشترکہ جدوجہد کر رہے اے۔ میں سمجھدا کہ اگر ایہہ جدوجہد جاری رہی تے جیہڑے ایہہ خون چوسن والی جیہڑی چمگادڑاں اے، اخباری مالکان اور چینل مالکان دونوں، میں سمجھدا کہ ایہناں دا دماغ ٹکانے آ جائے گا۔ ڈکٹیٹراں اگے سینہ تان کے کھلون والے صحافی کارکن میڈیا مالکان کولوں وی اپنے حقوق کھوہ سکدے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔